بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذَّكُورَ بڑھا باپ شعیب تے پت کوئی نام باز اتھے رہن تو چھیڑنا نہیں بڑھا باپ شعیب تے پت کوئی نام بھیاں بیٹیاں بکریاں چار دیاں بڑھا باپ شعیب تے پت کوئی نام بھیاں بیٹیاں بکریاں چار دیاں پلا نہیں سی شعیب دا دل کردہ پلا نہیں سی شعیب دا دل کردہ چکھے لدداں اس بہار دیاں انہوں کون پوچھے انہوں کون پوچھے توئے کی کرنے انہوں کون پوچھے توئے کی کرنے اتے مرضیاں رب غفار دیاں دار اصل عقیدے دیاں گندیاں نے دار اصل عقیدے دیاں گندیاں نے شانہ سمجھیاں نہیں کردگار دیاں واجب الاحترام سامعین محترم ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے آمینان دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال میرے اور تسندے دلان دی بہار جناب محمد الرسول اللہ جتنا مجمع اتنی آواز نہیں درود دی چھل پہ جائے فرشتے لکھ کر کے لے جان کل قیامت نو گوائیاں پہ جان جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے اجدا عظیم شان فقید المثال پروگرام جو الحمدللہ اپنی کامیابی ورروان دویں میرے تو قبل میری جماعت دے بڑے بہترین نوجوان خطیب مولانا عبدالعظیم ادری صاحب حفظہ اللہ تعالی
لاجواب با کمال خطاب کر چکے نے، اور انشاءاللہ اللہ نے رحمت کی تھی، تسا نے وفا کی تھی۔ میں فقیر اپنے مختصر وقت دے اندر جو میرے ذمے عنوان لگایا گیا ہے، بیٹی دی عظمت، بیٹی دی شان اور دکھی بیٹی دی فریاد، میں چند باتاں احباب دی چولیاں دی زینت کر کے اجازت چاہاں گا۔ جن احباب نے آج دے پروگرام دی محنت، کوشش، کاوش کیتی ہے، تعاون فرمایا ہے اور دوست احباب نو دعوت دیتی ہے، جس لحاظ نال بھی پروگرام اندر ٹیچ نے، میری دلی دعا ہے اللہ انہاں نو ایسے مہینے بیت اللہ دیاں حاضریاں نصیب فرما دے۔ اور انتظامیہ اور منتظمین اس پروگرام دے مہمان خصوصی محترم جناب نور الہی صاحب، محترم جناب چودھری محمد اشرف ممبر صاحب، محترم جناب ناصر محمود صاحب، محترم جناب اعظم تبسم صاحب، چودھری اعظم صابر صاحب، محمد بوٹا صاحب، محترم جناب اشرف صاحب، چودھری منظور احمد صاحب اور محترم محمد اصغر حکیم صاحب، محترم محمد حنیف صاحب، اور اس مسجد امام و خطیب انتہائی قابل قدر قابل احترام محترم جناب مولانا نصیر احمد یزدانی صاحب حفظہ اللہ تعالی، اور فتح پور تو تشریف لے کے آن والے بڑے پیارے بھائی محترم جناب بھائی شہزاد صاحب، قاری سلمان صاحب، اور جو تسی احباب دیگر تشریف لے آئے ہو، اللہ یقیناً میں انہاں دے نام تو واقف نہیں، نہ انہاں دی ولدیت تو واقف ہیں، نہ انہاں دے قرآن تو واقف ہیں۔ اللہ جی یہ تو دی شان اور عظمت ہے، تسی انہاں دے نامہ تو بھی واقف ہو، ولدیت تو بھی واقف ہو، قرآن تو بھی واقف ہو، یہ بھی جان دے ہو دل اندر کی نیک آرد و تمنا لے کے آئے نے۔ اللہ اے جتیاں پا کے اپنے قرآن و بعد اندر جان میرے سمیت ساڑھے سارے آندیاں دل دیاں آرد و تمنا پہلے پوریاں فرما دے۔ الہ آباد تو جانی سونڈ والے تشریف لے کر کے آئے، اللہ تعالیٰ انہاں دے خلوص سے برکت عطا فرمائے۔ آواز ٹھیک ہے، تھوڑی جی سادہ آواز صرف کھول دے، سادہ، پھر آواز نو نہیں چھیڑنا۔ توجہ فرماؤ، محترم بھائی اعظم صاحب ناصر محمود صاحب، واللہ دل پاک باغ ہو گیا ہے، دل بڑا خوش ہویا ہے۔ میں کھانا کھا رہا سے گل کر رہا سا، بعد کھانے ہوندے نے دنیا دی ہر ڈش موجود ہوندی ہے، پر انہاں کھانے چنا خلوص نہیں ہوندا۔ کھانا کھادا ہے، کھانے اندر جڑا خلوص سی اور جڑی محبت سی، واللہ دلوں دعاواں نکل رہی سی۔ جس میری ماں اور بہن نے کھانا تیار کیتے اور جن احباب نے ساڑھے سامنے لیا کر کے رکھے ہے، میری دلی دعا ہے اللہ انہاں نو ایسے سال بیت اللہ دا حج نصیب فرما دے۔ اور میں نے ایک بات یاد آ رہی سی، محترم نور الہی صاحب تشریف فرمانے شاید میں نے نہ جان دے ہوں، میں نے اچھی طرح جاننا، انہاں دے مسجد دے اندر حافظ ریاض صاحب امام خطیب رہ سن، جدو عمرے تے گئے سن نا 21 دن واسطے انہاں دی مسجد میں امام آیا سا، تو میں نے بھیجیا سی میرے استاد محترم ولی الرحمن حافظ مشتاق احمد صاحب سب کو ہو رحمت اللہ علیہ۔ جدو میں گزر رہا سا نا، شہزاد بھائی نو میں راستے چ دس رہا سا کہ حضرت حافظ صاحب رحمت اللہ علیہ یاد آ گیا جس کوٹ نو دیکھ کے۔
دعا فرماؤ جتھے استاد جی لیٹے نے اللہ نہ دی قبر نو نور نال منور فرما دے، آمین کہو ذرا۔ اور میں آزم بھائی نو پوچھیا اوتھے کہ بابا جی حنیف صاحب رہندے سی، کہنے لگے وہ فوت ہو، کہنے دعا کرو اللہ جنت دے دے انہاں، اچھی آمین کہو۔ اگر کسی نے سچا اہل حدیث ویکھنا سی نا عقیدہ تن تو بابا جی حنیف صاحب سن، اللہ تعالیٰ نے جنت دے، سخت ضرور سن پر انہیں دل چ پیار بھی بڑا سی، محبت بھی بڑی سی۔ دعا کرو اللہ تعالیٰ جتھے وہ لیٹے نے اپنی رحمت نال معاف فرمائے۔ نور صاحب دے ایک بیٹا بھی فوت ہویا ایکسیڈنٹ اندر، دعا کرو اللہ تعالیٰ اس بچے دے بھی درجات بلند فرمائے۔ توجہ فرمانا، غور فرمانا، بیس جڑی نا بالکل بند کر، اچھا ایک کو بالکل پھر نارمل کرو۔ توجہ فرمانا، غور فرمانا، میں جس مقام میں علی شان اس وقت احباب دی چولیاں دی زینت کیتے، خالق کائنات نے نا اس مقام اندر سب نالو پہلا اپنی توحید دسیے، کہو سبحان اللہ۔ جنہوں توحید نال پیار ہے نا سجا ہاتھ اٹھا کے کہو سبحان اللہ۔ سب نالو پہلا اللہ نے نا اپنی توحید دسیے، اپنی ربوبیت دسیے، اور اپنی توحید تو بعد جڑا اللہ نے سب نالو پہلا ذکر کیتا ہے نا قرآن اندر، بیٹی دا ذکر فرمایا ہے، بیٹے دا ذکر بعد اندر فرمایا ہے۔ اور ساڑھے ہاں الٹ بات چل دیئے، اسی ترجیح دینے ہاں بیٹے آنو، رب کو لو سوال کرنے ہاں بیٹے آندہ، بیٹیاں دا سوال نہیں کر دے، رب کو لو رحمتہ نہیں منگ دے، حالانکہ خالق کائنات نے انہاں بیٹیاں نو رحمت بنا دیتا ہے، کہو سبحان اللہ۔ یہ بیٹیاں زحمت نہیں، آسمان والے رب نے انہاں نو رحمت بنا دیتا ہے۔ اور غور فرمانا قرآن تے ذرا، قرآن دا انداز بڑا پیار ہے اور بڑا خوبصورت انداز ہے۔ تو سانے وفا کی تھی، اللہ نے رحمت کی تھی، میں رب دی رحمت پہ امید رکھ دے ہویا گل کرن لگا ماں، ایس گنہگار دی زبان چو ایک ایک نکلن والا جملہ انشاءاللہ تو دل تے اثر کرے گا۔ توجہ فرمانا، غور فرمانا، آسمان دیاں بلندیاں تو قرآن نازل ہو رہے ہیں، انداز بڑا پیار ہے اور خوبصورت انداز ہے۔ آوازاں دیئے مولا فرماندے نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور۔ اور واہ قرآن میں تیری عظمت تو قربان جاواں، قرآن میں تیری شان تو قربان جاواں، قرآن میں تیری تسیر اور مٹاس تو قربان جاواں۔ اس پنڈ بستی گاؤں اندر بسن والے ہو، اگر قرآن مجید نو اس طرح پہاڑاں تے نازل کر دیتا جاندا، پہاڑ روئیں دی طرح ریدا ریدا ہو جاندے۔ اللہ نے بابرکت کتاب، عظمت اور شان والی کتاب، رفت اور بلندی والی کتاب، وہ تاری میرے تے تسند پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دی اللہ نے قرآن نو نازل فرمایا، اور قرآن نقشے کھچرے آئے، انداز بڑا پیارا ہے۔ 1450-1500 سال قبل عرب دی سرزمین تے قرآن نازل ہویا ہے۔ اللہ فرماندے نے للہ ملک
السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء ترجمے تے ذرا غور فرمانا، ترجمے تے ذرا پروانے ہو، گل پھر سمجھ اندر آئے گی۔ اللہ فرماندے نے سونے اپنی نبوت والی زبان جو اعلان فرما دے ہو اور دنیا جہان دے لوگاں نو دس دے ہو کہ زمین و آسمان دا مالک میں اللہ ہوں اور میں اللہ ہوں۔ فرمایا یخلق ما یشاء، فرمایا میں رب جنوں چاہواں بیٹیاں عطا کر دیواں، میں رب جنوں چاہواں بیٹے عطا کر دیواں، میں رب جنوں چاہواں بیٹیاں بھی دے دیواں تے بیٹے بھی عطا کر دیواں، رلمی بارش فرما دیواں۔ فرمایا میں رب چاہواں تے کچھ بھی عطا نہ کرائے، مرضیاں میں رحمان دیاں نے۔ اللہ میں تیریاں عظمتاں تے شانوں تو قربان جاواں، اللہ میں تیریاں قدرتاں تو قربان جاواں۔ اور صاحب دل تڑپیا تے موتی پرو گیا۔ پنجابی زبان بڑی مٹھی زبان ہے اور پنجابی دا شاعر بولیا تے کمالاں کر گیا۔ ترجمہ اپنے انداز اندر کیتا، فرماندے نے تیاں دے وے پت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا۔ جنہوں سمجھ آئیے نا پھر کہو سبحان اللہ، ذرا سجا ہاتھ اٹھا کے کہو سبحان اللہ۔ میں نو پتا چلے تسی داغ دے بیٹھے ہو، بیدار بیٹھے ہو۔ اللہ تعالیٰ میری دلی دعا ہے تو انہوں ایسے سال بیت اللہ دا حج نصیب فرما دے جو تسی سردی دے موسم اندر پیار اور محبت اور شفقت نال تشریف لے کر کے آئے ہو۔ اور فرمانا، توجہ فرمانا، پنجابی زبان بڑی مٹھی زبان ہے اور پنجابی دا شعر بولیا کمالاں کر گیا۔ آندہ تیاں دے وے پت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا۔ چھاڑ دیو تساں شرک والے بول بولنے، چھاڑ دیو تساں شرک والے بول بولنے، سارے اختیار میرے اللہ کلے کولنے۔ تیاں پتر یارو موتی انمولنے، سارے اختیار میرے اللہ کلے کولنے۔ تے بندیاں کدے تنہائی اندر بیٹھ کے اللہ دیاں شانہ منے تکیا کر، اپنے جسم منے تکیا کرن۔ بڑی پیاری گل کیتی، جنہیں تیرا ایک ایک ہے جوڑ جوڑیا، جنہیں تیرا ایک ایک ہے جوڑ جوڑیا، میرے اللہ کلے نے ہے کر کمال چھڑیا۔ زمیندار کٹھے کیتی جاندے بولنے، سارے اختیار میرے اللہ کلے کولنے۔ ترجمے تے غور فرمانا، اجے تو نو ترجمہ سمجھ اندر نہیں آیا، دوبارہ ترجمے تے غور فرمانا۔ ایک بہت بڑے امام نے، امام بغوی رحمت اللہ علیہ، انہاں نے ترجمے سے آیت دا اس طرح کیتا ہے، اپنی تفسیر اندر لکھے آئے۔ اللہ فرماندے نے یخلق ما یشاء، فرمایا میں رب جنوں چاہواں بیٹیاں عطا کر دیواں۔ امام بغوی رحمت
اللہ علیہ نے اپنی تفسیر اندر لکھے آئے جس طرح اللہ چاہے حضرت لوط نبی نو اللہ نے کلیاں بیٹھیاں ہی بیٹھیاں عطا کیتیاں سی اللہ چاہے تے کلیاں بیٹھیاں ہی بیٹھیاں عطا کر دے وے اللہ فرماندے نے سونیا میں رب جنوں چاہاں بیٹھے عطا کر دے امام بغوی رحمت اللہ علیہ نے اپنی تفسیر اندر لکھے آئے اللہ جنوں چاہے بیٹے عطا کر دے وے جس طرح جناب یعقوب نبی نو اللہ نے 12 پتر عطا فرما دیتے اللہ فرماندے نے سونیا میں رب چاہاں تے رلمی بارش فرما دے تیاں بھی دے دے تے پتر بھی دے دے امام بغوی رحمت اللہ علیہ نے اپنی تفسیر اندر نقل کیتا ہے جس طرح آمینہ دے در یتیم رب دے حبیب شیمان دے ویر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اللہ نے بیٹیاں بھی دیتے تے بیٹے بھی عطا فرمائے اللہ کہہ رہے نے سونیا میں رب چاہاں تے کسے نو بھی کچھ عطا نہ کرا امام بغوی رحمت اللہ علیہ نے اپنی تفسیر اندر لکھے آئے جس طرح جناب یحییٰ نبی نے اللہ نے نہ بیٹی دیتی ہے تے نہ بیٹا عطا فرمایا ہے مرضیاں میرے رحمان دیاں نے رب دا واسطہ دے کر کے کہاں گا بیٹیاں والیو میں توڑے سامنے تقریر تے وعد نہیں کرنا آیا میں توڑے سامنے درد دل لے کر کے آیا ہوں کرنا دیاں کھڑکیاں میرے منے کرو دل و دماغ دیاں تختیاں تے منقش کر کے لے جاؤ ہو سکتا کسے باپ دے دل اندر رحم آ جائے ہو سکتا کسے ویر دے دل اندر نرمیاں آ جان بیٹیاں دا پیار اور بیٹیاں دی محبت میرے رحمان نے انہاں بیٹیاں دے دلی بڑے نرم بنائے نے میرے اللہ نے انہاں بیٹیاں دے دل اندر بڑیاں محبتاں پائیاں نے انہاں بیٹیاں دے دل اندر اللہ نے بڑا پیار پایا ہے ادھر میرے منے تکے آجے کسے دے کار اندر پیدا ہوئے انہوں بیٹی کے آ جاندہ ہے کسے دے کار دے اندر پیدا ہوئے انہوں رحمت کے آ جاندہ ہے پھر جوان ہو جائے انہوں بہن کے آ جاندہ ہے پھر جوان ہو جائے انہوں خالان تے پپھو کے آ جاندہ ہے کتی انہوں ماں والا رشتہ دے دیتا گیا ہے کتی انہوں دادی والا رشتہ دے دیتا گیا ہے کتی انہوں نانی والا رشتہ دے دیتا گیا ہے اے بیٹیاں انیاں نمانیاں ہویا کر دیاں نے رب دا واسطہ دے کر کے کہاں گا انہاں بیٹیاں تے ظلم تے زیادتیاں نہ کریا کرو انہاں بیٹیاں دے چہرے تے تماچے نہ ماریا کرو اور ویرو انہاں پہنا تے ظلم تے زیادتیاں نہ کریا کرو تسی نہیں جان دیو پہنا دا پیار تسی نہیں جان دیو پہنا دی محبت ماں پیو تسی نہیں جان دے ہو انہاں نمانیاں تے شہدادیاں تے پریاں دا پیار آؤ میں تو نو دسا اے بیٹیاں کتنیاں شہدادیاں تے پیاریاں ہویا کر دیاں نے اماں جی عائشہ صدیق سب کو رضی اللہ خدا عنہ بیان کر دیاں نے مومنان دی ماں صدیق کا کائنات صدیق دی بیٹی سیدہ صدیقہ رضی اللہ خدا عنہ بیان کر دیاں نے اور کون اماں جی عائشہ صدیقہ رضی اللہ خدا عنہا نے میں محبت دی گرا لاما تے اس انداز نہ لاما میری زبان تے اماں جی عائشہ صدیقہ رضی اللہ خدا عنہا دا ذکر آیا ہے جے میں موتی نہ پروما تے بے انصافی نہ ہو جائے کی شان دساں امی عائشہ دی کی شان دساں امی عائشہ دی جندی شان دے وچ قرآن آیا کی شان دساں امی عائشہ دی جندی شان دے وچ قرآن آیا جندے در اقدس تے چل چل کے اور جندے دار اقدس تے
چل چل کے جبریل بھی کرن سلام آیا اے اوتے بیٹی پاک صدیق دیے اے اوتے بیٹی پاک صدیق دیے اوندے شوہر نبی سہارے نے اصحاب نبی دے مدینے جا کے مر جو بولو اصحاب نبی دے پیارے نے بولو بولو اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دن دین دو وارے نے اللہ نے میرے نبی نو 3 بیٹے عطا فرمائے 4 بیٹیاں عطا فرمائیں بیٹیاں والیو ادھر میرے منے تکے آجے اماں جی عائشہ صدیقہ رضی اللہ خدا عنہ بیان کر دیا نے آمینہ دے در یتیم صلی اللہ علیہ وسلم دی سب نالو چھوٹی بیٹی سیدہ فاطمہ فاطمہ بطول فاطمہ بنت رسول فاطمہ بنت محمد صلی اللہ علیہ وسلم دی جدو آپ نے حضرت علی المرتضی رضی اللہ خدا عنہ نال شادی کر دیتی ہے تے سیدہ فاطمہ جدو اپنے ابو دے گھر اندر آیا کر دیا بیٹیاں والیو میرے منے تکے آجے تیرے گھر اندر بھی بیٹی آوے میرے نبی دی سنت سمجھ کے عمل کرے آکار تیرے دروازے تے بیٹی آوے خوشی نل ملے آکار تیرے دروازے تے بیٹی آئے محبت نل بیٹی دا بوسا لے آکار محبت نل بیٹی دے سر تے شفقت اور پیار والا ہاتھ رکھے آکار اماں جی عائشہ صدیق رضی اللہ خدا عنہ بیان کر دیا نے سیدہ فاطمہ رضی اللہ خدا عنہ جدو اپنے ابو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو ملن واسطے آیا کر دیا صلی آمینہ دے در یتیم صلی اللہ علیہ وسلم بیٹھے ہویا کر دے سن بیٹی دے استقبال اندر کھڑے ہو جایا کر دے سن پھر میرے نبی خود چل کر کے جایا کر دے سن کر دے مین گیٹ تک دروازے تک اپنی بیٹی دے سر دے شفقت والا ہاتھ رکھیا کر دے سن بیٹی نو سینے نہ لگایا کر دے سن بیٹی دا بوسا لیا کر دے سن پھر میرے نبی صلی اللہ علیہ وسلم سیدہ فاطمہ رضی اللہ خدا عنہا نو اس مقام تے اس جگہ تے لیا کر کے بٹھایا کر دے سن جتے میرے مصطفیٰ خود بیٹھیا کر دے سن اس مقام تے اس جگہ تے میرے مصطفیٰ اپنی بیٹی نو لیا کر کے بٹھایا کر دے سن کہو سبحان اللہ میرے پاک محمد نے دسیا بیٹیاں نال پیار کیویں کرنا ہے محبت کس طرح کرنی عقیدت کس طرح کرنی ہے اور غور فرمانا ایتھے بس نہیں قرآن کہہ رہے ہیں اللہ فرمان دینے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور اللہ کہندے نے سونیا زمین و آسمان دا مالک میں اللہ ہوں اور میں کلہ ہوں فرمایا جنوں چاہاں میں رب بیٹیاں عطا کر دیواں چاہاں تے بیٹے عطا کر دیواں چاہاں تے رلمی بارش فرما دیواں میں رب چاہاں تے کچھ بھی عطا نہ کرا مرضیاں میں رب رحمان دیاں نے اور واللہ میں تیریاں قدرت اور تقسیماں تو قربان جاواں ادھر میرے منے تکے آجے صحیح البخاری اندر حدیث موجود ہے مسجد نبوی ہے اللہ مینوں دونوں مکے تے مدینے دیاں حاضریاں نصیب فرما دے جانے جینے تسی ٹلے رہے نا تو تسی ایک گول چکر نہیں لگنا قصور والا
جانا ہے سب نے؟ ہاتھ اٹھاؤ خا ماشاءاللہ، سب نے جانا ہے۔ اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے، کالا عمل نامہ ہنجوان تھی دو لین دے۔ اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے، کالا عمل نامہ ہنجوان تھی دو لین دے۔ تیرا بوا چھڈ کتے جاواں میرے مالکا، تیرے بنا کون میرا سچے خالقا۔ ہنجو لڑی سمسامن پرو لین دے، ہنجو لڑی گنہگاران پرو لین دے۔ اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے، دل کر دے تیرے بوہے دی دلیز چوملاں، حجر اسود سنے ایک ایک چیز چوملاں۔ دل کر دے تیرے بوہے دی دلید چوملاں، حجر اسود سنے ایک ایک چیز چوملاں۔ تے نال گل پتہ کی تھی اللہ، میں منیا میں تیرے بوئے وچ پھابدا نہیں۔ اللہ منی بیٹھا وا، اقرار کیتی بیٹھا وا، با وضو ہو کر کے منی بیٹھا وا، اللہ اپنی زبان اقرار کیتی بیٹھا وا، میں منیا میں تیرے بوئے وچ پھابدا نہیں۔ ناصر صاحب، میں منیا میں تیرے بوئے وچ پھابدا نہیں، جیڑا سجدہ تینوں لائے کو سجدہ نہیں، ملتظم لاگے ذرا کھلو لین دے۔ جلے سینے ٹھنڈ پئی نہ کہو سبحان اللہ۔ ملتظم لاگے ذرا کھلو لین دے، اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے، دل کر دے تیرے بوہے دی دلید چوملاں، دل کر دے تیرے بوہے دی دلید چوملاں، حجر اسود سنے ایک ایک چیز چوملاں، مینوں چڑکی نہ مدہ سدھا ہو لین دے، مینوں چڑکی نہ مدہ سدھا ہو لین دے، اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے۔ اللہ سب نو لے جائے تے بار بار لے جائے۔ غور فرمانا، بیٹی دی عظمت اور بیٹی دی شان، آمینہ دے در یتیم صلی اللہ علیہ وسلم اس طرح تشریف فرمانے، ایک نوجوان آئے تے میرے نبی صلی اللہ علیہ وسلم دی خدمت اندر حاضر ہو جاندہ ہے، آپ دے سامنے آ کر کے بیٹھ جاندہ ہے، میرے نبی صلی اللہ علیہ وسلم دے نال انہیں گفتگو شروع کر دیتی ہے۔
ہے ہن میرے نبی بھی حکیماں دے حکیم سن طبیباں دے طبیب سن میرے نبی مندر تک کی جا رہے ہیں اس نوجوان دا بچہ اس طرح مسجد نبی اندر داخل ہویا ہے انہیں اپنے بچے نو دیکھیا ایک کھڑا ہوندہ اپنے بچے نو لے کر کے آندہ بچے دے رخسار چمدہ ہے بچے دے بوسے لیندہ بچے نال لاڈ کردہ ہے بیٹے نال محبتاں کردہ ہے بیٹے نو سینے نال لاندہ ہے پھر میرے نبی صلی اللہ علیہ وسلم دی خدمت اندر آ کر کے بیٹھ گیا ہے انہیں اپنے بیٹے نو اپنے نال نہیں بیٹھایا بلکہ اپنی چولی اندر بیٹھا لیندہ ہے پھر میرے نبی صلی اللہ علیہ وسلم نال گفتگو شروع کر دیندہ ہے کدے میرے نبی نال گلان کر دے تے کدے میرے اپنے بیٹے دے بوسے لیندہ ہے کدے میرے نبی دا چہرہ تکدا ہے کدے اپنے بیٹے دے بوسے لیندہ ہے میرے نبی سارا مندر تک رہنے تھوڑی دیر گزری ایک نوجوان دی بیٹی مسجد نبی اندر داخل ہو گئی ہے باپ نے بیٹی نو دیکھیا تے چہرہ پھیر لے آئے میرے نبی مندر تک کی جا رہے ہیں بیٹی دوڑ کر کے آئی ہے ابو دے قریب آ کر کے بیٹھ گئی ہے میرے نبی مندر تک کی جا رہے ہیں میرے نبی مندر دیکھی جا رہے ہیں انہیں بیٹی دا بوسا بھی نہیں لیا تے بیٹی اندے قریب آ کر کے بیٹھ گئی ہے آمینہ دے در یتیم صلی اللہ علیہ وسلم نے سارا مندر تکیا آقا فرماندے نے نوجوان تو اپنے اولاد اندر انصاف نہیں کیتا تیرا بیٹا آیا تو بیٹے نل پیار کیتا ہے بیٹے نل محبتاں کی دیاں نے بیٹے دے بوسے بھی لینے پھر تو اپنے بیٹے نو اپنے نال نہیں بٹھایا بلکہ اپنی چولی اندر بیٹھا لے آئے جنہوں اللہ نے رحمت بنا دیتا ہے جن دے دل اندر رب نے بڑیاں ہی نرمیاں پائیاں نے جڑی سی تک نہیں کر دی تو اس بیٹی تے انہا ظلم کر رہا ہے زمانہ جہلیت دیاں گلہ جے بھی ختم نہیں ہوئیاں نوجوان میرے آن تو پہلا لوگ بیٹیاں نل ظلم کر دے سن میرے آن تو پہلا لوگ بیٹیاں دا حق مار دے سن میرے آن تو پہلا لوگ بیٹیاں نو نظر انداز کر دے سن تربیت میرے مصطفیٰ نے فرمائی ہے میرے نبی صلی اللہ علیہ وسلم نے ایتھے بھی بیٹی دا پیار دسے ہے ایتھے بھی بیٹی دی محبت دسی ہے آؤ میں تنو بیٹی دا پیار دسا آؤ میں تنوں بیٹی دی محبت دسا میرے نبی صلی اللہ علیہ وسلم نو اللہ نے 4 بیٹیاں عطا فرمائی ہیں ایک بیٹی دا نا سیدہ ام کلثوم سب کو رضی اللہ خدا عنہا کون سیدہ ام کلثوم نے 5 ہجری اندر فوت ہو گئیاں نے میرے نبی صلی اللہ علیہ وسلم نو خبر دیتی جم دیئے آپ تشریف لے کر کے آئے فرمایا چند خواتین کے بڑھن سیدہ ام کلثوم رضی اللہ خدا عنہا نو غسل دے دین سیدہ ام کلثوم رضی اللہ خدا عنہا نو غسل دے دیتا جاندہ ہے کفن پہنا دیتا جاندہ ہے صحابہ نے 4 پائی اٹھائی ہے جان دے ہو جوان بیٹی فوت ہو جائے جوان بیٹا فوت ہو جائے ماپیاں دے دل تے کی گزر دیئے سوج بوجی نہیں رہندی باپ نو نہیں پتا لگدا میری زبان چکڑے جملے نکر رہنے باپ نو نہیں پتا لگدا میں زبان چکی بول رہے ہوں پوچھو نہ دے کلو جنہ نے جوان بیٹیاں نو لحد اندر اتارے ہے پوچھو نہ دے کلو جنہ نے جوان پتران نو لحد اندر اتارے آئے پوچھو نہ دے کلو جنہ نے اپنے پیاریاں تے شہزادیاں منا من مٹی دی سپرد کر دیتا ہے ادھر میرے منے تکے آجے پروانے ہو آمینہ دے در یتیم صلی اللہ علیہ وسلم نے جنازہ خود ادا کیتا ہے جنازے تو میرے مصطفیٰ فارغ ہوئے صحابہ 4 پائی قبرستان اندر لے کر کے آئے اس طرح قبر تے آرے میرے نبی قبر دے کنارے تے بیٹھ گئے نے میرے نبی دیاں سسکیاں بلند ہوندیاں نے میرے نبی دیاں کھاندروں سوا گئے نے میرے نبی
इन्ना रोए, इन्ना मेरे नबी रोए, इन्ना मेरे आका रोए। हदीस दे अल्फाज ने मेरे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दी दाढ़ी मुबारक हंजुआं दे नाल तर हो जांदी है। इन्ना मेरे नबी रोए। अज मेरे पाक मुहम्मद क्यों रो रहे ने? अज बेटी दुनिया तो जा रही है। अज मेरे नबी क्यों रो रहे ने? अज शहजादी दुनिया तो जा रही है। बेटियां वालियो, रब दा वास्ता दे करके कहांगा, इन्हां बेटियां नाल प्यार करया करो, इन्हां बेटियां नाल मुहब्बत करया करो। तू कहना है हाँ हाँ मैं तेरी गल मनना वा, तू कहना है मेरा नाम बुलंद मेरे बेटियां दी वजह तो होएगा। मेरे बेटे मेरी शान ने, मेरे बेटे मेरी इज्जत ने। फिर थोड़ा जिहा टाइम मैनू दे, मेरियां गल्लां ते अगर इत्तफाक करें ते खुदा दी कसम है तेरे दिल दी दुनिया बदल जाएगी। इधर फिर मेरे मने तक मैं मानना हाँ नसीर यज़दानी साहब लोग कहते ने पिंड दा चौधरी ते सरदार कहंदा है मेरा डेरा मेरे बेटियां नाल चलदा है, मेरा डेरा मेरे बेटियां नाल फबदा है, मेरी कोठी ते बंगला मेरे बेटियां नाल फबदा है। अबू बकर रिया तेरी एक एक गल मनन लई तैयार है, एक एक गल नाल इत्तफाक करन वास्ते मैं तैयार हाँ। मैं तेरे कोल एक सवाल करना वा, ओए साद पिंड अंदर बसन वाले कोट मुहम्मद हुसैन दी सरजमीन अंदर रहने वाले आ, कमोवा वाले कोट तो आने वाले आ। मैं तेरे कोल एक सवाल करना वा, जदों तू बेटे दा रिश्ता तय करना है पुत्र नु कहने पुत्र फलां जगह ते मैं तेरा रिश्ता पक्का कर दिता है। पुत्र तेनू अखां दिखांदा है, पुत्र तेनू घूर घूर के देखदा है। कहंदा अम्मी अब्बू नू कह दी खबरदार जे मेरा उत्थे रिश्ता कीता मैं घर अंदर नहीं रवांगा। अब्बू कहंदा पुत्र मैं तेरे सामने हाथ बन के कहना वा मेरी शान अंदर फर्क आ जाएगा, मैं वादा कर बैठा मैं पुत्र तू हाँ कर दे। पुत्र कहंदा अब्बू जी मैं तोड़ी ये गल नू मंजूर नहीं करांगा। अब्बू कहंदा पुत्र तेरे ताए कोलों रिश्ता ले लईए, पुत्र तेरे चाचू कोलों रिश्ता ले लईए, तेरी खालां ते पुप्पो कोलों तेरे वास्ते रिश्ता ले लईए, तेरे मामू कोलों तेरा रिश्ता ले लईए। कहंदा खबरदार अब्बू जी मेरे रिश्ते दी गल नहीं करनी। पुत्र तेरी शान ते अजमत नु नहीं देखदा, पुत्र तेरी पग नु नहीं देखदा। बेटी जेड़ी है अल्लाह ने इंदे दिल अंदर इन्ना प्यार पाया है। बाप कहंदा धीए फलां जगह ते मैं तेरा रिश्ता तय कर दिता है। कहंदी अब्बू चेहरे ते मुस्कुराहट लेके आंदी है, आंदी अब्बू मैं तोड़ी कंड नहीं लगन देवांगी, अब्बू मैं तोड़ी इज्जत अंदर फर्क नहीं आन देवांगी। अब्बू जी जे तोनू मंजूर है ते मैनू भी मंजूर है। अब्बू जी मेरी केड़ी गल है, मैनू नाम ही चंगा लगया। अब्बू दी पसंद नू मैं पसंद बना लवांगी, अम्मी दी पसंद नू मैं पसंद बना लवांगी। अगर मेरी पसंद ना आया मैं वालदैन दी पसंद नू कबूल कर लवांगी। अल्लाह ने ना बेटियां दे दिल अंदर इन्ना प्यार ते मुहब्बत पाया है। इधर मेरे मने तके आजे मैं मुआशरे दे हवाले नाल गल्लां कर रहा हां। अगर मेरियां गल्लां नाल इतफाक करो तो सो बिस्मिल्लाह, ना करो ते तोड़ी मर्जी है। इधर मेरे मने तके आजे मैं तोड़े सामने दर्द दिल रखन आया वा। हो सकदा किसे दे बाप दे दिल अंदर बेटी दा प्यार आ जाए, किसे दे बाप दे दिल अंदर बेटी दी मुहब्बत आ जाए। परवानी हो इधर मेरे मने तके आजे इस बेटी नू जेड़ी बाप दी चार दीवारी अंदर जवान हुई है, 20 या 25 साल बाप दी चार दीवारी अंदर जवान हुई है। इस बेटी नू पता चल जाए मेरी शादी दे एक महीना रह गया है, इनू फिक्रां पै जांदियां ने। अब्बू आंदा धीए अजे तेरी निक्की जी उम्र केड़ियां फिक्रां च पै गई है। ए अम्मी पुछदी है नी ये बड़ी परेशान नजर आनी है, धी की दसे धी दी सोच
دن با دن زیادہ ہوندی جا رہی ہے بیٹی بڑا کچھ سوچ دیئے کر دیاں چار دیواریاں نو تک دیئے ویران دے کمریاں نو دیکھ دیئے ویران دے چہرے دیکھ دیئے ابو تے امی دا چہرہ تک دیئے دن گزر دے جان دے نے شادی دے 15 دن رہ گئے نے بیٹی نو رات بستر تے نیند نہیں ہوندی بیٹی سوچا اندر پہ گئی ہے نیتیے تیری نکی جی عمر کیوں تو انہیں سوچا اندر پہ گئی ہے تی سوچ دیئے میری شادی ہو جاوے گی میں سے کارندروں چلی جاواں گی میں مہینے بعد آواں کراں گی پھر میں سالاں بعد آواں کراں گی پھر او وقت آئے گا میں غمی تے خوشی تے آواں کراں گی پھر او وقت بھی آوے گا ابو دنیا تو چلا جائے گا امی دنیا تو چلی جائے گی آج جڑے ویر میری ایک فرمائش پوری کر دینے کل نو میں کار اندر آواں گی میرے ویر میں نو پانی بعد اندر پچھن گے پہلا کہن گے پین خریت نہ لائی ہیں نی پین خیری آئی ہیں ہر چیز میں نو بعد اندر پچھن گے پہلا میرے آنگ دا مقصد پچھن گے اے بیٹیاں دے دلی اللہ نے انہیں نرم بنائے نے تے بیٹی پہلا بھی باپ نل بڑا پیار کر دیئے اس طرح باپ کار اندر داخل ہوندے بیٹی نو پتہ ہے میں سے کار اندر مہمان پھر پتہ نہیں خدمتان دے موقع ملنے نے کہ نہیں ملنے رات ابو کار اندر آئے تھکیا تے ٹھٹے آئے آندھی ابو جی ایتھے بہو میں توڑے پیرانو تیل لا دینیا ابو میں توڑیاں مالشاں کر دینیا کدے باپ دے سر اندر تیل لگا دیئے کدے باپ دے بازوان دی مالش کر دیئے باپ تھکیا تے ٹھٹیا کار اندر داخل ہوندہ ہے دوڑ کر کے دروازے تے جان دیئے ابو دے کلوں ہر چیز اٹھا لیں دیئے باپ کہندہ ہے میری تیئے کو دوڑ کر کے آئیے ای لگ دے جی میں زندگی دے سارے بوجھ رب نے ختم کر دیتے نے نہیں لگتا جی میں رب نے زندگی چ کوئی دکھ ہی نہیں وکھایا بیٹی نے اتنا پیار کیتا ہے کہ انہاں بیٹیاں پیار کر دیاں اللہ نے انہاں دے دل ہی بڑے نرم بنائے نے پھر کتے ابو دی جتی نو صاف کر دیئے کتے ابو دے پیر تن دیئے کتے ابو دے ہاتھ صاف کر دیئے میں کئیاں بیٹیاں نو دیکھے آئے ابو دے چہرے نو بھی آپ صاف کر دیاں نے اے بیٹیاں انیاں نمانیاں تے انیاں پیاریاں ہویا کر دیاں نے انہاں بیٹیاں نے اپنی سکول دی وردی دی انہی فکر نہیں ہوندی یونیفارم دی انہی فکر نہیں ہوندی جنی فکر انہاں نو ابو دے لباس دی ہوندی ہے جنی فکر انہاں نو ابو دے کپڑے آندی ہوندی ہے ابو دے کپڑے نو جلدی نال واش کر دیندیاں نے جلدی نال دھو دیندیاں نے جلدی نال استری کر کے رکھ دیندیاں نے ابو کوئی چیز منگے پتر نرم تے گرم بستر اندر لیٹے آ ہوئے پتر گرم تے نرم بستر چھوڑ کر کے نہیں ہوندا او بیٹیے جن دے دل اندر اللہ نے انیاں نرمیاں پائیاں نے نرم تے گرم بستر ابو دی آواز تے چھوڑ دین دیئے ابو دے سامنے آ کر کے کھڑی ہو جان دیئے اکھاں جھکا لین دیئے تے جی جی کر کے بول دیئے آتی ابو جی کی آڈر ہے ابو جی کی حکم ہے ابو جی تسی آڈر تے حکم جاری فرماؤ میرے رب نے انہوں بیٹی بنا دیتا ہے بیٹیاں دے دل اندر اللہ نے بڑیاں نرمیاں پائیاں نے رب دا واسطہ دے کر کے کہاں گا انہاں بیٹیاں نل پیار کریا کرو اور انہاں بیٹیاں نال محبتاں کریا کرو آمینہ دے در یتیم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابہ دی جماعت جن نے 2 بیٹیاں پا لئیاں کل قیامت دا دن ہوئے گا جنت اندر میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال اس طرح ہوئے گا میرے نبی نے انگلیاں دے اشارے کر کے فرمایا جنت اندر میرے نال اس طرح ہوئے گا
گا جس طرح ہاتھ دیاں اے دو انگلاں نے شرط اللہ بیٹیاں دیوے تے بیٹیاں نال پیار کرے اللہ بیٹیاں دیوے تے بیٹیاں نال محبت کرے اللہ بیٹیاں دیوے تے بیٹیاں دے سر تے شفقت والا ہاتھ رکھے انہاں دے خان پین دا انتظام کرے انہاں دے لباس دا انتظام اچھا کرے انہاں دے پہنن دا انتظام اچھا کرے خان پین دا انتظام اچھا کرے آمینہ دے در یتیم صلی اللہ علیہ وسلم نے خطبہ ارشاد فرمایا صحابیو جنہیں دو بیٹیاں پالائیں میرے نبی دیکھ صحابی کھڑا ہو گیا کہنے لگا سونیا جنہیں 3 بیٹیاں پالائیں آپ نے فرمایا پھر مسئلہ سمجھ کر کے لے جاؤ ادھر میرے منے تکے آجے سیرت نگارہ نے بھی نقل کیتا ہے جنہیں 1 بیٹی پالی 2 پالائیں 3 پالائیں یا زیادہ پالائیں آقا فرماندے نے انہاں دی خدمت کردہ ہے انہاں نال پیار تے محبت نال پیش آندہ ہے کل قیامت دا دن ہوئے گا میرے نال جنت اندر اس طرح ہوئے گا جس طرح ہاتھ دیاں اے 2 انگلاں نے دعا کرو اللہ بیٹیاں نال پیار کرن والا بنائے اچھی آمین کہو اور سیانے آندے نے جندی تی دکھی ہوندی جد دکھی جندی تی سخی ہوندی ایک گل کرا ایتھے بیٹی دا رشتہ کرن تو پہلا نا آئی تو دولت وین ہے پیسہ وین ہے مال وین ہے کوٹھی تے بنگلہ وین ہے منڈا کاروبار کی کرد ہے سب کچھ دیکھیا کر حرج کوئی نہیں اندے چ منڈے دا عقیدہ دیکھیا کر اسی ایک جگہ تے پروگرام تے گئے ایک بابا جی نا وڈیری عمر دے کار چلے گئے کہنے لگے جی 10 منٹ کار آنا گئے نا 2.5 مار کے رو پہ کار داخل ہوئے انہاں دی بیوی بھی تے بابا جی بھی کافی عمر سے انہاں دی پوچھا خیریت ہے کہنے لگے حضرت کی پوچھ دے ہو بیٹی دا رشتہ کیتا ہے بیٹی دا اتھانا رشتہ کیتا ہے شادی کیتی ہے پر اسی بیٹی دی جنت نا اجاڑ دیتی جنت اجاڑ دیتی پوچھا گیا کس طرح کہنے لگا جدو بیٹی دا رشتہ کیتا ہے مال دولت دیکھیا دنیا دیکھی آخرت دیکھی کوئی نہیں دی کیا وجہ کی ہے کہنے لگا کہ اسی اس منڈے دا عقیدہ ہی نہیں دیکھیا سی کہ اہل حدیث ہے کہ نہیں اسی کٹر اہل حدیث پکے اہل حدیث ہاں سی اسی اپنی بیٹی نو اپنے ہتھاں نال ڈوب بیٹھے ہاں باپ دے الفاظ تے 2.5 مار کے رو پیا بیٹی دا رشتہ کرن تو پہلا نا ضرور دیکھیا کرو نمازی ہے کہ نہیں رب والا ہے کہ نہیں اندہ عقیدہ بھی ٹھیک ہے کہ نہیں دعا کر اللہ سب دیاں بیٹیاں دے نصیب اچھے بنا دے آمین کہو ذرا اللہ قسمت اچھیاں بنا دے قرآن نقشے کھچ رہے انداز بڑا پیارا ہے اللہ فرماندے نے للہ ملک السماوات والارض تلے پہ گئے ہو پھر کہو سبحان اللہ للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء فرماندے نے 2 بیٹیاں پالیاں جس نے انہوں پاک نبی فرما گئے 2 بیٹیاں پالیاں جس نے انہوں پاک نبی فرما گئے ہویا 7 نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گئے 2 بیٹیاں جیڑا پالیں گا ایک
ایک دو تین یا زیادہ بیٹیاں جیڑا پالے گا پالے خوب سنبھالے گا او آخرت اپنی بنا گئے دو بیٹیاں پالیاں جس نے انہوں پاک نبی فرما گئے بیٹی خوشبو پریا پھل لوگو بیٹی خوشبو پریا پھل لوگو بیٹی خوشبو پریا پھل لوگو جڑے وکن بازارن مل لوگو بیٹی خوشبو پریا پھل لوگو جڑے وکن بازارن مل لوگو یزدانی مقدی گل مکا گیا دو بیٹیاں پالیاں جس نے انہوں پاک نبی فرما گیا گل مک جلی غور فرمانا توجہ فرمانا سیرت نگارہ نے نا ایک واقعہ نقل کیتا ہے اور اس واقعہ نے نا خدا دی قسمیں میرے مصطفیٰ نو بھی روا دیتا اور میرے نبی نے وہ واقعہ ایک دفعہ نہیں دو دفعہ نہیں تین دفعہ سنے ہیں تے میرے نبی دی اکھاں چ بار بار آنسو آ گئے میرے نبی نے ایک دفعہ سنے آقا فرماندے نے یار دے یا قلبی میں نو پھر واقعہ سنا میرے نبی نے پھر واقعہ سنایا آقا روئی جارنے آقا کہندے نے دیا قلبی میں نو واقعہ سنا صحابہ منع کر دینے دیا قلبی بس کر دے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم روئی جارنے میرے نبی نے 3 مرتبہ واقعہ سنیا آخری گل سنو تے دعا منگوائیے ادھر میرے منے تکے آجے دکھی بیٹی دی فریاد رب دا واسطہ دے کر کے کہاں گا وڈیرے ہو بابے ہو بڑھے ہو مینو اپنا روحانی پتر سمجھے آجے نوجوان مینو اپنا ویر سمجھے آجے میں توڑے سامنے درد دل لے کر کے آنا ماں تیرے کارندر اللہ نے بیٹی عطا فرمائی ہے اللہ دا شکر ادا کرے آکار الحمدللہ کے آکار اللہ بیٹیاں انہوں عطا کردہ ہے جنہ تے میرا رحمان راضی ہو جائے اللہ دے نبی جناب حضرت موسیٰ علیہ السلام دے قول آن والا ایک نوجوان آیا کہن لگا جناب موسیٰ نبی جی اللہ تعالیٰ جدو اپنے بندے تے راضی تے خوش ہو جان دینے اللہ خوشی اندر انہوں کی عطا کر دینے تے جناب موسیٰ نبی فرمان دینے اللہ انہوں خوشی اندر پہلی بیٹی عطا کر دین دینے پھر جناب موسیٰ نبی دے کلوں سوال کیتا گیا تے جناب موسیٰ نبی نے فرمایا اللہ دوسری مرتبہ بھی انہوں بیٹی عطا فرما دین دینے اے اللہ دے نبی موسیٰ جی اے تدسو جدو اللہ اپنے بندے تے راضی تے خوش ہوندہ ہے اللہ خوشی اندر کی عطا کردہ ہے تے جناب موسیٰ نبی فرمان دینے اللہ خوشی اندر انہوں تیسری بھی بیٹی عطا کر دیندہ ہے اے ٹنگشہ ہے نا ٹنگشہ ایتھوں دے مرکزی مسجد دے خطیب مولانا عتیق الرحمان یزدانی صاحب ڈوگر برادری دینے انہاں دیاں 8 مشیرہ سن انہاں دے والد صاحب کیا کر دے سن قاری سبقت اللہ آسن صاحب جڑے الہ آباد خطیب نے نا انہاں دے سسر وہ کیا کر دے سن میریاں 7 یا 8 تیاں نے انہاں دی شادی کرنا فرد نہ ہوندہ تے میں تھی دا وال بھی نہ کسے نو پٹ کے دیندہ تیاں دی شادی کرنا فرد نہ ہوندہ تے میں بیٹیاں دا وال بھی پٹ کے کسے نہ دیندہ بیٹیاں منو انیاں پیاریاں نے کہو سبحان اللہ وہ نفرتہ کرنا ہے تو بیٹیاں تے ظلم کرنا ہے ہاں نا پتر آج جائے دات اللہ انگوٹھے لوال ہے زندگی دا پتہ کوئی نہیں ہو اب پہنا لے جان کیا حصہ حافظ لکھوی رحمت اللہ علیہ یاد آئے وہ کیا کرتے سن ایک گل سمجھ نہیں آئی یہ بیٹیاں کیوں آن گیا نسی حصہ نہیں لینا آج تک کسی یہ نہیں سنیا کسی پتر نے کیا ہوئے ابو جیسی حصہ نہیں لینا کسی پتر نے کیا آج تک کسی سنیا ہوئے کیوں جی کسی نے کیا آج تک پتر تاندے نے جڑا ہے گا وہ بھی لے ہو حلال حرام آن دیو
بیٹیاں کیوں آندیاں نے؟ فکر ہے، پتہ ہے جائیداد منگی حصہ منگیا نا دل انہاں دا بھی کردا ہے، ابو ٹر گئے امی ٹر گئی، کل نو ویرا نے گھر وڑن نہیں دینا، گھر نہیں آن دینا۔ توجہ فرمانا، میرے مصطفیٰ نے دیکھیا نا دیا قلبی بڑا خوبصورت ہے، اللہ نے حسن بڑھا دیتا ہے۔ نبی پاک نے اللہ ایسے نوجوان بھی جہنم چ جان گے، اللہ جن دے مقدراں چ ہدایت تے ہدایت دے دیو، کہو سبحان اللہ۔ ایمان نال دسیا جے ہدایت دین والا کون ہے؟ انک لا تہدی من احببتا ولکن اللہ یہدی من یشاء۔ اللہ آندے نے جنوں میں رب ہدایت دے دیواں انہوں کوئی ذلیل کر سکدا؟ جنوں میں رب ذلیل کرن تے آ جاواں انہوں کوئی عزتاں تے شانہ نہیں عطا کر سکدا۔ دیا قلبی واسطے میرے نبی نے دعا کی تھی، جنہاں نے میری پوری تقریر تے غور نہیں کیتا، توجہ نہیں کیتی، آخری جملے نے تے توجہ کرے آجے، انشاءاللہ اللہ تو دے دل دی دنیا بدل کر کے رکھ دے گا۔ ادھر میرے منے تکے آجے پروانے ہو، میرے نبی صلی اللہ علیہ وسلم نے دعا کی تھی، آمینہ دے در یتیم صلی اللہ علیہ وسلم دیاں دعاواں آسمان والے رب نے قبول فرما لئیں۔ آمینہ دے در یتیم صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے، دیا قلبی آیا میرے نبی دے جان نثار بھی تشریف فرمانے، کہن لگا نبی دیو جان نثارو کون تو دے اندر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے صحابہ نے اشارہ تند سے آ میرے نبی صلی اللہ علیہ وسلم دے قریب ہو گیا، کہن لگا سونیا ہاتھ کٹو، میں تو دے ہاتھ تے ہاتھ رکھ کے تو دی بیعت کر کے میں تو دا کلمہ پڑھ کے تو دا سچا مرید بننا چاہنا وہاں۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے ہاتھ نکالیا، میرے نبی صلی اللہ علیہ وسلم اپنا خوبصورت پیارا ہاتھ اس طرح لے کر کے آئے، دیا قلبی ہے میرے نبی دے ہاتھ دے قریب ہاتھ لے کے آندہ تکو میرے منے، اجے میرے نبی دے ہاتھ تے ہاتھ نہیں رکھیا، جلدی نل واپس لے جاندہ ہے۔ صحابہ نے غصے دا اظہار فرمایا، صحابہ کہن لگے دیا قلبی یار تو کس طرح دے مذاق کر رہے ہیں، اندیاں کھاندر انسو آگئے، رو پہ تے رو کر کے کہندے سونیا میں ایک بہت بڑا گناہ کر بیٹھا ہوں۔ آقا فرماتے نے یار دے یا قلبی دس کیڑا گناہ کر بیٹھا ہے، کہن لگا سونیا میں اپنے علاقے دا چودری تے سردار سے، میرے علاقے والیاں نے میں نو وڈیرا بنایا سی، چودری تے سردار بنایا سی، جس کار اندر بچی پیدا ہویا کر دی سی، اینا ہتھانال بچی نو زندہی دفن کر دیا کرنا سا، سونیا 70 کران دیاں بچیاں اینا ہتھانال دفن کر بیٹھا ہوں کہ اللہ میرا گناہ معاف کر دے گا۔ آقا نے آسمان تو جبریل وحی لے کر کے آگئے، سیرت نگارہ نے لکھی ہے جبریل امین کہندے نے سونیا دے یا قلبی نو کہہ دے ہو اے دلوں توبہ کر لوے اللہ اندہ ایوی گناہ معاف فرما دے گا۔ اس طرح میرے نبی صلی اللہ علیہ وسلم دوبارہ اپنا ہاتھ مبارک لے کر کے آئے، دیا قلبی دوبارہ اپنا ہاتھ میرے نبی دے ہاتھ دے قریب لے کر کے آیا، اجے میرے نبی دے ہاتھ تے ہاتھ نہیں رکھیا تے اپنا ہاتھ جلدی نل واپس لے جاندہ ہے۔ آقا فرماندے نے یار دیا قلبی دس ہون کی معاجرہ ہے، اندیاں ٹائیں نکل جاندیاں نے، اندیاں سسکیاں بلند ہوندیاں نے، روندائے تے ٹائی ماردائے تے رو کر کے کہندے سونیا میں بہت بڑا ایک گناہ کر بیٹھا ہوں۔ فرمایا دیا قلبی کیڑا ایسا گناہ کر بیٹھا ہے، دیا قلبی کہندے سونیا میں اپنا علاقہ چھوڑ کر کے پردیس اندر جان والا سا یا کسی غیر شہر اندر جان والا سا، میرے گھر دی اندر امیدہ لگ گئیاں سی، اللہ بیٹی تے بیٹا عطا فرمان والا
वाला सी मैं जान लगी अपनी बीवी नू मुखातब करके कहना वा अल्लाह वालीए अल्लाह पुत्र देवे ते पुत्र दियां हिफाजतां करी अल्लाह पुत्र देवे ते पुत्र दियां रखवालियां करी अल्लाह पुत्र देवे ते पुत्र दे खान पीन दे इंतजाम अच्छे करी अल्लाह पुत्र देवे पुत्र दी जुत्ती दा इंतजाम अच्छा करी पान पहनन दा पान दा लिबा इंतजामात अच्छे करी एक एक चीज समझा करके जाना वा नाल कहना वा अल्लाह बेटी देवे ते बेटी नू जिंदा ना रहन देवी अल्लाह बेटी देवे ते बेटी नू कत्ल कर देवी दया कलबी कहन लगा सोने मैं अपना इलाका छोड़ करके परदेस अंदर रवाना हो गया वा मेरे जान तो बाद अल्लाह ने मेरे घर अंदर बेटी अता फरमाई है जेड़े अपनियां बीवियां नू धमकियां लगांदे ने सुनो कन खोल करके मेरी गल जेड़े अपनियां बीवियां नू कहंदे ने अगर तो दूसरी बेटी जनी ते मैं दूसरी शादी कर लांगा तीसरी बेटी नू जन्म दिता मैं दूसरी शादी कर लांगा अगर तो बेटियां नू जन्म दिता मैं तेनू छोड़ देंगा मैं तेनू डिवोर्स दे देंगा कमलिया तू मेरे रब दी शान नू पहचानिया ही नहीं दा ये इख्तियारात तेरी बीवी दे कोल नहीं दे ये इख्तियारात ने ते मेरे रब रहमान दे कोल ने रब जिन्नू चावे बेटियां दे देवे रब जिन्नू चावे बेटे अता फरमा देवे उन्दियां मर्जियां ने मैं कईयां नू वेखिया है रोंदे रोंदे मर जांदे ने अल्लाह ना धी देंदा ते ना पुत्र देंदा है मैं कई ऐसे देखे ने जेड़े रब कोलों मंगदे भी नहीं है भी रब दे ना फरमान ने अल्लाह ने पुत्रां जैसी फौज अता कर दी है मैं कईयां नू देखिया है अल्लाह ने बेटियां भी दित्तियां ने ते बेटे भी अता फरमाए ने केड़े वेले शेखुल कुरान हजरत मुहम्मद हुसैन शेखुपुरी रहमतुल्लाह अलैह याद आ गए और फरमाया करते सन इधरे ओढ़ नहीं होंदी ओढ़ अब पक्षी वांस वाले इन्हां नू वेखिया करो सुबह सुबह बच्चे आई जमा करदे ने जिवें वेड़े अंदर बोकर दित्ती जांदी है जिवें वेड़े अंदर बोकर दी जाती है कईयां नू रब इन्ना देवे बस बस करन जुबानो कईयां नू रब इन्ना देवे बस बस करन जुबानो कईयां नू रब कुछ ना देवे खाली जान जहानो किंदियां मर्दियां रहमान दियां मर्दियां ने तवज्जो फरमाना और अपनी बीवी नू गुस्से होने वाले लड़न वाले झगड़े करने वाले अपनी बीवी ते दबदबा जवान वाले रब दा वास्ता दे करके कहांगा जदों अपनी बीवी नू एक गल करने थोड़ा जिहा सोचिया कर और मेरी मां भी तो किसी दी बेटी है ना और मेरी बहन भी तो किसी दी बेटी है मेरी खाला पुप्पो भी तो किसी दी बेटी है मेरी दादी नानी भी तो किसी दी बेटी है ये बेटियां जहमत नहीं बल्कि रब दियां रहमत होया करदियां ने कई जालिम इतने पत्थर दिल लोग होया करते ने रब बेटी देवे 4 साल गुजर जाते ने बीवी नाल कलाम ही नहीं करते 10 साल गुजर जाते ने बीवी नाल बोलदा ही नहीं गल ही नहीं करता वो बेचारी मापियां कोल बैठी है ये दुनिया ते धक्के खांदा फिरदा तेनू बेटी दी असमत ते शान दा पता ही नहीं तिनवें दे मुकाम दा पता ही नहीं दैया कलबी कह लगा सोनिया इस तरह जदों मैं परदेस अंदर चला गया वा मेरे जान तो बाद अल्लाह ने बेटी अता कर दी है इधर मेरे मने तके आजे सोनिया मैं कई 2-3 साल बाद जदों वापसी आया ना ते बेटी चलन फिरन दे काबिल हो गई है ते इस तरह जदों निक्का बच्चा वेड़े अंदर टुरे ते बड़ा फबदा है मैं कहा करन अल्लाह जिन्ना मापियां दियां गोदां खाली ने हरियां फरमा दे आमीन कह दियो जरा अल्लाह जेड़े मापे औलाद दे मिठे मेवे तो तरस रहे ने उन्हां नू नेक साले ते औलाद अता फरमा दे रब दुआवां कबूल कर लैंदा जे रब बड़ा मेहरबान जे इधर मेरे मने तकिया जे परवाने
कहन लगा सोनिया आ करके दरवाजे नु मैं दस्तखत देना वा। निक्की जी नन्नी जी परी दौड़ करके आई, निक्की जी शहजादी दौड़ करके आई है। दरवाजा खोलना वा, घर अंदर दाखिल हो जाती है। इस तरह मैं दरवाजे दे सामने खड़ा वा, घर अंदर खड़ी है। मैं पूछना वा तू कौन है, ते बोल करके कहंदी है जेड़ा इस घर दा मालक है मैं उनदी बेटी हां। सोनिया जदों गल्लां कर दिए पंजाबी जुबान च मेरे दिल ते रुक पा लैंदी है। निक्का बच्चा बोले ते उनदे जुमले बड़े प्यारे लगदे ने। निक्का बच्चा गल्लां करे ते उनदियां गल्लां बड़ियां प्यारियां लगदियां ने। बाज़ दफा सानू बच्चियां दियां गल्लां याद रह जांदियां ने। जवान हो जाए ते दादी कहंदी है पुत्र तू निक्कियां होंदियां गल्लां करना सै। अब्बू कहंदा पुत्र तू निक्कियां होंदियां तोतला से ते आ गल्लां करना से। मेरे बड़े भाई ने अल्लाह ने उन्होंने दो पुत्र अता फरमाए। अल्लाह सेहत ईमान वाली उन्होंने जिंदगी अता फरमाए। जेड़ा उन्हां दा बड़ा बेटा 3 साल दा है ते जदों मैं किते प्रोग्राम ते जान लगा पता ही मैनू पिया नाल की कहंदा मोबली साहब जलसे ते जा रहा है जे। मोबली साहब बाज़ बच्चियां दे जुमले सानू बड़े प्यारे लगदे ने, बाज़ बच्चियां दे जुमले सानू बड़े खूबसूरत लगदे ने। और मेरे ज़हन अंदर अक्सर वो जुमला रहिंदा है इन्हां बच्चियां दी मुहब्बत ही अल्लाह ने ऐसी बनाई है। दया कल भी कहन लगा सोनिया मैं घर अंदर दाखिल हो जाना वा, अपनी बीवी नू जा करके सवाल करना वा ए कौन है, ए किंदी बेटी है, मैनू नहीं दसदी जानदी है दया कल भी इनू कत्ल कर देगा, जानदी है दया कल भी इनू मार देगा। खामोशियां इख्तियार कर लेंदी है। सोनिया मैं बोलन ते मजबूर कर देना वा ते बोल करके कहंदी है सरताज दया कल भी तेरे जान तो बाद अल्लाह ने बेटी अता फरमाई। तेनू रब दा वास्ता है बेटी नू कत्ल न करी, तेनू रब दा वास्ता है बेटी दा कत्ल ना करी। दया कल भी तेनू रब दा मैं मां सा ते मैं इस चीज नू बर्दाश्त ना कर सकी, मैं बेटी नू कत्ल करन दियां ताकतां नहीं रखनी सा। दया कल भी बेटियां बड़ियां प्यारियां होया करदियां ने। दया कल भी कहन लगा सोनिया मेरे दिल अंदर भी बेटी दा प्यार आ गया, मेरे दिल अंदर भी बेटी दी मुहब्बत आ गई ते मैं घर चों निकलना वा। मेरे इलाके दे लोग मेरे मने उंगलां उठांदे ने, इशारे कर करके कहंदे ने ओ धी वाला जा रहा जे, ओ बेटी वाला जा रहा जे। साडियां बेटियां दा कातल है ते अपनी बेटी नाल प्यार करन वाला है। अज भी कई जालम लोगां नू ताने देंदे ने की लई फिरना है, धीआं तां लई फिरना है, की लई फिरने बेटियां लई फिरना है। वडेरे मैं तो कईयां दे कोलों भी सुनिया है, मैं कदे कदे कहना अल्लाह क्यों ना जमीन फटी ते क्यों ना आसमान गिरया। सक्का वीर वीर नू ताने देंदा की लई फिरने, धीआं तां लई फिरना है, की लई फिरने बेटियां लई फिरना है। जदों सक्का वीर ताने बेटियां दे देवे क्यों ना जमीन फटी ते क्यों ना आसमान गिरया। बेटियां सब दियां सांझियां होया करदियां ने। कहन लगा सोनिया लोकां दियां गल्लां सुन सुन के दिल पत्थर बन गया। घर अंदर आना वा कहना वा मेरी बेटी नू तैयार कीता जाए, मेरी शहजादी नू तैयार कर दिता जांदा है। अपनी उंगल दे नाल लगा लेना वा। उस वक्त कई बेलचे वाला काम सी। कहन लगा सोनिया कई ते बेलचा नाल लै लेना वा ते बेटी नू उंगली दे नाल टोर लेना वा। चलदा जा रहा वा, जंगल बियाबान मने जा रहा वा। बंदा सफर करे ते कपड़ियां ते मिट्टी ते घट्टा भी पै जांदा है। सोनिया मेरे कपड़े भी साफ कर दिए, नाल तोतली जुबान नाल मेरे नाल गल्लां भी कर दिए। पर मेरा दिल इन्ना पत्थर बन गया जिस तरह अज किसी बाप दा
दिल पत्थर बन जाता है। बेटी रोंदी है, कुरलांदी है, आंदी अब्बू मेरे ते जुल्म ना करो, अब्बू मेरे ते ज़्यादती ना करो, जायदाद ले लो, पैसा ले लो, सब कुछ ले लो, अपने प्यार तो मैनू महरूम ना करो। अज भी बेटियां कहदियां ने वीर सारी जमीन ले ले, पर बाप दे घर अंदर आन तो मैनू कदे ना रोकी। इनू बेटी के आ जांदा है, कहन लगा सोने मेरे कपड़े भी साफ कर दिए, चलदा जाना जंगल बियाबान अंदर, दरख्त दे नीचे जा करके अपनी बेटी नू बैठा देना वा, फिर मैं एक खड्डा ते टोया बनाना शुरू कर देना वा। जदों इंसान कई ते बेलचे वाला काम करदा है, तुसी जानदे हो इंसान नू पसीना भी आंदा है, कहंदा सोनिया मेरी बेटी चल करके आंदी है, आ करके निके निके हत्थां नाल मेरे पसीने साफ कर दिए, कदे मेरे कपड़े साफ कर दिए। आंदी अब्बू थोड़ी देर बैठ जाओ, अब्बू थोड़ी देर आराम कर लो, अब्बू जी आखिरकार कम हो ही जाएगा। दया कल भी कहंदे सोनिया दिल इन्ना पत्थर बन गया, इन्ना पत्थर बन गया, मैं तवज्जो ही नहीं देना वा। आखिरकार खड्डा ते टोया तैयार हो जाता है, बेटी नू मैं खड्डे ते टोए अंदर खड़िया कर देना वा, मिट्टी पाना शुरू कर देना वा। रोंदी है, कुरलांदी है, ते मेरे सामने निके निके हाथ बन दिए, आंदी अब्बू मैं तेरे कोल नहीं आवांगी, अब्बू मैं तेरे कोल पैसे नहीं मंगांगी, अब्बू मैं किसी चीज का मुतालबा नहीं करांगी, अब्बू मैं तेनू अपनी शक्ल नहीं विखावांगी, अब्बू तेनू रब दा वास्ता है मैनू कतल ना कर। ते या कल भी कहन लगा सोनिया दिल ही इन्ना पत्थर बन गया। इस तरह जदों बेटी नू मैं खड्डे अंदर खड़िया कर देना वा, मिट्टी पाना वा, गर्दन तक मिट्टी आउंदी है, फिर मेरे मने ध्यान नहीं करदी, बल्कि आसमान वल चेहरा उठा लेंदी है। उन्हें जड़ी गल कीती है, इस गल ने मेरी जिंदगी दे सुकून ही खत्म कर दिते ने, इस गल ने मेरी जिंदगी दे सुकून खत्म कर दिते ने। पता नहीं 40 दिन या 40 सालों का जिक्र आंदा है कि सोने 40 साल गुजर गए ने, उस गल तो बाद अज तक सुकून दी नींद मैं नहीं सुता। बिस्तर ते लेटना वा गल याद आंदी है, नींद नहीं आंदी, बेचैनी होंदी है। दया कल भी केड़ी गल है, आंदी अब्बू हाय बेटियां कहन ना अब्बू ते सीने ठंड पैंदी है, कहो सुभान अल्लाह। अच्छा गल करा पंजाबी जुबान भी हो जी, तेरा पुत्र है ना, पुत्र जिन्हें ते नाज करना है, फखर करना है, वो तेनों आंदा अब्बा, आंदा है कि नहीं, बुढ़ा भी आंदा है, धी ने अजे तक क्या होवे तो मैनू दस। बेटी ने क्या है, अब्बू ही आंदी है ना, या पापा आंदी, जवान भी हो जाए, बच्चे वाली भी हो जाए तो की आंदी है, अब्बू ही आंदी है। उन्हें कदे नहीं किया बुढ़े नू पुछ लो, बाबे नू पुछ लो, ना अब्बू ही आंदी है। उनकी जुबान ते लफज फबदे ही अब्बू वाला है, कहो सुभान अल्लाह। कह लगी सोने, कह लगा सोने एक गल उन्हें की, उस गल ने सुकून ही खत्म। केड़ी गल है, आंदी अब्बू कल क़यामत दा दिन होएगा, रब दी अदालत लगी होएगी, जेड़े बेटियां दे हक मार के बैठी हो गल सुनो, जेड़े बेटियां ते जुल्म कर दे हो ते गल सुनो, तुसी भी बेटियां नाल मुहब्बत करो, बेटियां नाल प्यार करो, ए ना होए तुसी भी ओथे क़यामत वाले दिन काबू आ जाओ। कहन लगी अब्बू कल क़यामत दा दिन होएगा, तेरा गिरेबान होएगा, मेरा हाथ होएगा, रब दी अदालत अंदर बदले ले लवांगी। ते आंदी पता ही की है, ना मैं रोवा ना मैं पैसे मंगा, ना मैं तेरे वाले आवा, अब्बू अब्बू नाम हर बेटी का अंदाज अपना अपने। खुदा दी कसमें अज भी बेटियां एक ही गल करदियां ने, अंदाज अपना अपना। और बाप
दहेज अंदर बेटी नू 2 ट्रक ना दे सके, थोड़ा जिहा भी समान दे देवे, बेटी मुस्कुरा पैंदी है, आंदी अब्बू जी करोड़ा रंग है, खरबा रंग है, खत्म ही नहीं होएगा। और बाप बेटी दे सर ते शफकत वाला हाथ रख के ओनू रुखसत कर देवे, कुछ भी ना देवे, बेटी मत्थे ते तेवड़ियां नहीं पांदी, और बेटी कुछ नहीं आंदी, मुस्कुरा पैंदी है। अब्बू जी सब कुछ है आ, हर बेटी दा अंदाज अपना अपने, ते पता की आंदी है, ना मैं रोवा ना मैं पैसे मंगा, ना मैं तेरे वाल आवा, वे अब्बू मैनू इत्थे कलियां छड़ के न जावी, मैं रोंदी रोंदी मर जावां। जिस दिन रोज क़यामत होसी, सोनिया बस इस गल ने जिंदगी जे सुकून खत्म कर दिते ने, जिस दिन रोज क़यामत होती अल्लाह दे दरबारे लब लवांगी, अब्बू उथे मैं तैनू ते लै लांगी बदले सारे। आसमान तो जबरील वही ला करके आए, फरमाया सोने दिया कलबी नू कह दियो दिलों तौबा कर लवे, अल्लाह इंदा ए भी गुनाह मुआफ कर देगा। बेटियां रहमत होया कर दियां ने, जहमत नहीं होया कर दियां, जो मैं गुनहगार ने बयान किया तुसां ने सुने। अल्लाह अमल करने की तौफीक अता फरमाए। अल्लाह टुटे फुटे जुमले जी जी ए दुआए मगफरत नासर साहब दे दादा जी और दादी जान और भाई मोहम्मद अशरफ मरहूम साहब और मोहतरम भाई रमज़ान साहब, भाई मोहम्मद शरीफ साहब और भाई रमज़ान साहब, ये दोनों फौत हो गए। अल्लाह ताला अपनी रहमत नाल मुआफ़ फरमाए। ए लिखिया जी मामा मोहम्मद साबर ते मामा मोहम्मद हुसैन ये बीमार ने या ये फौत होए ने, इन्हां वास्ते भी दुआ फरमाओ, अल्लाह ताला अपनी रहमत नाल मुआफ़ फरमाए। बुढ़ा बाप शवैब ते पुत कोई नाम, थोड़ी बैटरी हुणे खत्म हो गई हैं, थक तो नहीं गए जी, हाथ उठाओ खा माशाल्लाह जिन्हें नींदर आँदी पई। अल्लाह तुहाडे खलोस च बरकत फरमाए। खुदा दी कसमें धन असियां, अल्लाह कबूल फरमाए। कल जुमा पढ़ाया फिर बूंगी इलाहाबाद नाल बयान किया, हुण तुहाडे कोल आए हैं, इत्थों बयान करके थोड़ी देर आराम करना है। फजर तो बाद कच्चे पक्के मरकजी मस्जिद च और सिफत लाई साहब उन्हां दी मस्जिद फजर तो बाद दरस देना है, फिर रात कल इशा तो बाद ढोलन बयान करना है। तो तुसी उन्हें नाल थके बैठे हो हैं, कहो सुभान अल्लाह। बुढ़ा बाप शोएब ते पुत कोई नाम, अल्लाह जड़ा होली बोले उनकी जुत्ती चुकी जाए, जड़ा उच्ची बोले उन्होंने ऐसे साल मक्का मदीना वखा दे। बुढ़ा बाप शोएब ते पुत कोई ना, बुढ़ा बाप शोएब ते पुत कोई ना, पईयां बेटियां बकरियां चार दियां, भला नहीं सी शोएब दा दिल करदा, भला नहीं सी शोएब दा दिल करदा, चखे लददा इस बहार दियां, ओनू कौन पुछे, ओनू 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 कौन पुछे तुए की करने, ओनू कौन पुछे तुए की करने, इते मर्दियां रब गफार दियां ते दर असल आकीदे दियां गंदियां ने, ते दर असल आकीदे दियां गंदियां ने, नहीं शाना समझियां किरदगार दियां।
بیماراں واسطے دعا فرماؤ، جتنے فوشدگان ہو گئے سب واسطے دعا فرماؤ۔ یقیناً اس مسجد نو بنان والے، تیار کرن والے، حصہ پان والے کئی منامن مٹی تھلے لیٹے ہونگے، مرد عورتاں، اللہ سب دی بخشش فرمائے۔ اس گاؤں پنڈ دے جتنے مرد عورتاں بچے بوڑھے فوت ہو گئے اللہ آخرت بہتر بنائے، بیمار نے اللہ مکمل شفاواں عطا فرمائے، جو بیان کیتا ہے اللہ قبول فرمائے۔ مولانا نصیر احمد یزدانی صاحب واللہ دل باغ باغ ہو گیا ہے، اللہ تعالیٰ ادھا تے راضی ہو جائے، خوش ہو جائے۔ تسی احباب جو تشریف لے کے آئے ہو اللہ آنا قبول فرمائے، تشریف رکھو، بیٹھو، دعا کریے۔ وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أذهب الباس رب الناس واشف أنت شافي لا شفاء إلا شفاءك شفاء لا يغادر السقما أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيك لا باس طهور إن شاء الله ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار رب ارحمهما كما ربياني صغيرا رب ارحمهما كما ربياني صغيرا رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب الله الله ربي لا أشرك به شيئا الله الله ربي لا أشرك به شيئا سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر اللہ جی تسی بڑے مہربان ہو، اللہ جی تسی بڑے ارحم الراحمین ہو، اللہ جی تسی دعاواں قبول فرمانے والے ہو، اللہ جی تسی ساڈے دل دیاں حسرتاں پوریاں فرمانے والے ہو، اللہ جی تسی کہندے ہو میرا بندہ مینوں آواز دے، میرا نام لے کے مینوں پکارے، مینوں خالی موڑن لگیاں شرماں آندیاں نے، اللہ تیرے در تے آئے بیٹھے ہوں، اللہ تیرے در دے سوالی بنے بیٹھے ہوں، شاخا سانو اپنے در تو کدے چڑکی نو، اللہ کدے خالی نہ موڑی، منی بیٹھے ہوں بڑے گنہگار، منی بیٹھے ہیں بڑے سیاکار، منی بیٹھے ہیں بڑے بڑے گناہ تے بڑے بڑے پاپ کیتے نے، شاخا اپنی رحمت نال معاف فرما، آمین کہو۔ اللہ ساڑھے ابو امی نو معاف فرما، ساڑھے پہنا پائیاں نو معاف فرما، اللہ ساڑھے کران دے کربے نمازی 5 وقت دے پکے سچے نمازی بنا، اپنے سامنے گڑگڑان والے بنا، اللہ مرد عورتاں بچے بوڑھے جتنے فوت ہو گئے ساڑھے سب دے معاف فرما، اللہ جتنے بیمار نے مکمل شفاواں عطا فرما، اللہ جتنے بیمار مکمل شفاواں عطا فرما، صحت کاملہ عاجلہ نافع عطا فرما، اللہ جنہ دے والدین بھائی وی رشتہ دار عزیز و قارب ابو امی اس دنیا تو چلے گئے، اللہ انہاں دیاں قبراں نو نور نال منور فرما، جنت دے باغاں چ باغ بنا، عذاب قبر تو محفوظ فرما، قبر حشر دیاں سختیاں کو محفوظ فرما، یقیناً اللہ اے تیریاں رحمتاں نے آج جس کرسی دے قابل ہویا ہوا تے اللہ محنتاں میرے پیارے استاد محترم حافظ مشتاق صاحب دیاں، اللہ انہاں دے درجات بلند فرما، اللہ انہاں دی قبر نو نور نال منور فرما، جنت دے باغاں چو باغ بنا،
اللہ جنت دے باغاں چو باغ بنا اللہ انہاں دے جملے تسی اج پورے کر دیتے نے کہ دیسی پتر اللہ تینوں بڑیاں شاناں دے گا اللہ تینوں بڑا کچھ دے گا اللہ سب کچھ ہے پر او نہیں ہے اللہ انہاں دی قبر نو نور نال منور فرما جنت دے باغاں چو باغ بنا عذاب قبر تو محفوظ فرما اللہ مینوں گنہگار نو نہ واسطے بہترین صدقہ جاریہ بنا صدقہ جاریہ بنا صدقہ جاریہ بنا اللہ سونیا میرے پیارے ابو جان میری پیاری امی جان دا سایہ تا دیر سلامت فرما اللہ اللہ انہاں دا سایہ تا دیر سلامت فرما اللہ میں اکثر دعا کریا کرنا وا اینا واسطے بھی دعا کرن لگا وا اللہ انہاں دی آمین نال دعا قبول فرما لیں ارشان دے ربا میں کیا کرنا وا ماپے جو اولاد واسطے دعاواں کر دینے اللہ تو قبول تا کر لیں گا ساڈا حسن ظن اللہ جے ماپیاں دیاں زندگیاں چ قبول کریں تے مزہ تائیں اللہ جو ماپے اولاد دیو خوشیاں منگ دینے اللہ ماپیاں دیاں زندگیاں چ پوریاں فرما اللہ ماپیاں دیاں زندگیاں چو دعاواں قبول فرما مولانا نصیر احمد یزدانی صاحب بڑے شفقت کرن والے ساڑے ساتھی اللہ انہاں دیاں محنتوں قبول فرما بھائی ناصر منظور صاحب بھائی کاشف صاحب اللہ بھائی اعظم تبسم صاحب اللہ دیگر احباب جو تشریف لے کر کے آئے اللہ نور الہی صاحب اور بھی جتنے احباب تشریف لے کے آئے سب دان اللہ قبول فرما سب دے خلوص اللہ برکت عطا فرما بھائی شہزاد صاحب تشریف لے کے آئے قاری سلمان صاحب آئے سب دان قبول فرما اللہ اس گنہگار دے ٹٹے پٹے جملے قبول فرما سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین